السلام علیکم دوستو، آپ دیکھ رہے ہیں سونا پنجاب ٹی وی تے، میں تھوڑا میزبان محمد ساجد۔ دوستو سب سے پہلے اپنے چینل نو سبسکرائب کر لو تے نال ہی بیل آئیکن نو پریس کر لو تاکہ ساری ہر نویں آن والی ویڈیو تھوڑے تک بآسانی پہنچ سکے۔ اج اسی تھوڑے واسطے دوستو ایک دوسرے صوبے دی چوٹی دی ویڈیو لے کے حاضر ہوئے ہاں، تے امید کراں گے میرے پیارے ویراں نو اے والی چوٹی بے حد پسند آئے گی۔ دوستو چوٹی نے دوسرا صوبہ سنا ہے تے تقریباً 10 تو 15 دن سون تے لیندی ہے، تے پہلے سوئے 13 لیٹر دودھ اے والی چوٹی کر دی، متھا تھوڑا جا سفید ہے دوستو، کالی کاٹے چورکن چھوٹے موڑے ہوئے سنگ رکھ دیے، بریک بوتی چھوٹی جی بوتی ہے، متھے تھوڑی جی فلی ہے، کالیاں اکھاں نے دوستو، تے ماشاء اللہ بڑی ہی خوبصورت دوستو، مٹھ بھر دا ورلاں تے سونا تھن لگیا ہوا ہے۔ مالک دا دوستو یہ کہنا ہے بھی مزید انہیں ہور تیار ہونا ہے، تنی کوڑی دیکھ لو، بالکل تنی کوڑی کونی دی پیور نیلی دی ہے، تے 13 لیٹر پہلے سوئے دودھ دین دی ہون نے دوستو دوسرا سوہ سونا چوٹی نے، تے 15 دن یہ چوٹی سون تے لیندی ہے۔ مالک کہندی دوستو 2,80,000 روپے ڈیمانڈ کرتے ہیں، جن کے وچوں انہوں کا کہنا ہے بھی تھوڑا بہت پیار محبت بھی کر لا گے۔ اے دوستو دیکھ لو ماشاء اللہ نسل والوں چوٹی نو کوئی کمی نہیں ہے گی، اے پشم دیکھ لو اوپر، اگر دوستو اے والی چوٹی کسی میرے ویر بھائی نو پسند آتی ہے تو سارے نال رابطہ کرے، ساڈا رابطہ نمبر ہے گا 0304-9613-234، ساڈا رابطہ نمبر ہے دوستو۔ تے مزید دوستو ساڈی نویں نویں اپڈیٹ واسطے اپنا سونا پنجاب ٹی وی نو سبسکرائب کر لو تے نال ہی بیل آئیکن نو پریس کر لو تاکہ اسی جیڑی ویڈیو بھی جانور دے ریلیٹو اپلوڈ کریے ان دا نوٹیفکیشن تھوڑے تک بآسانی پہنچ سکے۔ امید کرنے دوستو اج والی ویڈیو تنوں اچھی لگی ہوئے گی، ملنے ایک نوی ویڈیو دے نال، اللہ حافظ۔